بڑا مضبوط نظام سمجھ رہے ہیں نا، اے نظام انتہائی کمزور تے نازک ہے، اور قرآن اعلان فرما رہے ہیں، اللہ ذوالجلال فرما دے نے ایک ویلا آن والا، کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ۔ اللہ ذوالجلال فرما رہے نے انسان ایک گل اپنے ذہن دے اندر بٹھا لا، کل من علیہا فان، ایک ویلا آن والا، ہر چیز نے، ہر شے نے تباہ ہو جانا، ہر شے نو برباد کر دیتا جانا۔ اے عرشاں والے ربا، اے فرماؤ نہ کوئی باقی رہن والی ذات بھی ہے وے کہ نہیں، وہ باقی رہن والی ہستی بھی ہے وے کہ نہیں؟ فرمایا ہاں ہاں ہے وے، اور وہ ذات کون ہے؟ فرمایا ہو والأول والآخر والظاہر والباطن وهو بكل شيء علیم۔ ایک ذات ایسی ہے جدوں کچھ بھی نہیں سی، او ادوں بھی قائم تے دائم سی۔ اج کائنات دا نظام چلدا پیا، او ذات اج بھی قائم تے دائم ہے، تے جدوں ہر شے تباہ ہو جانی ہے، او ادوں بھی قائم تے دائم رہن والی ذات ہے۔ او دی ابتدا بھی کوئی نہیں، او دی انتہا بھی کوئی نہیں، او دا یوم ولادت بھی کوئی نہیں، او دا یوم وفات بھی کوئی نہیں، او دی وقت ولادت بھی کوئی نہیں، او دا وقت وفات بھی کوئی نہیں، اور وہ ذات ہے کون؟ اللہ لا الہ الا ہو۔ اللہ میں تیرے قرآن دی عظمت تو صدقے جاواں، اوے آبادی حشمت کے والے ہو تے سچے ہو کھبے ہو، آن والے ہو کتاب و سنت دیو پروانے ہو، وہ ذات ہے کیڑی ہے؟ اللہ لا الہ الا ہو۔ کہہ دیو ودی نو ڈر کوئی نہیں، کہہ دیو تھوڑا جا ہولی آکھو، یہ بیک گیئر تے چلن لگ پیا مرزا رفیق صاحب۔ اللہ لا الہ الا ہو الحی القیوم لا تأخذہ سنۃ ولا نوم لہ ما فی السماوات وما فی الارض من ذا الذی یشفع عنده الا بإذنہ یعلم ما بین ایدیہم وما خلفہم ولا یحیطون بشیء من علمہ الا بما شاء وسع کرسیہ السماوات والارض ولا يعودہ حفظہما وهو العلی العظیم۔
اللہ ذل جلال والاکرام دی ذات گرامی ہے. سبحان اللہ. اور ذات کیسی ہے کدی اندازہ فرماؤ, غور کرو ذرا. اللہ دے قرآن دے الفاظ تے ساڈے چون ایک بندہ سارا دن کام کرے تے شام نو تھک جاندا, رات نو کام کرے تے تھک جاندا, دن نو آرام کردا, دن نو کام کرے تے رات نو آرام کردا. او جے آرام نہ کرے تے اگلے دن دیہڑی کرن جوگا نہیں رہندا, اگلے دن ڈیوٹی کرن جوگا نہیں رہندا, تھک جاندا. کرے گا تے بیمار ہو جائے گا, نیند آن لگ پے گی. اور میں قربان جاواں اس ذات کبریا تو لکھاں نہیں کروڑاں سال بیت گیا نے, اور اج تک میرے مالک نو موت تے دور دی گل ہے, اونوں نیند بھی نہیں آئی. بولو نیند بھی, اور نیند بھی سونے دور دی گل ہے, انہوں تے کدی اونگ بھی نہیں آئی. ساڑھے تے 10 منٹ جلسہ لیٹ ہو جائے تے چونٹے لگنے, اور کروڑا سال بیت گیا نے. رب سوندا, بولو رب سوندے. اللہ ذل جلال والاکرام دی ذات نو نیند نہیں آوندی, میرا رب تھکدا بھی نہیں. حضرت موسیٰ علیہ السلام نے آندے نے یا اللہ تسی سوندے نہیں؟ فرمایا نہیں سوندا. اچھا واقعی نہیں سوندے؟ نبی نو رب تے اعتماد ہے کہ نہیں؟ کیوں جی ہے کہ نہیں؟ محبت دیاں گلاں نے, پیار دیاں گلاں. اور حضرت موسیٰ علیہ السلام ایسے رب دے برگزیدہ تے پیارے نبی نے ایک دن گفتگو کردیاں نا, اعزاز کیسا, کوئی ڈی سی نال براہ راست گل کرے پاویں ٹیلی فون تے ہی کر لے, او دی اڈی نہیں زمین تے لگدی. او باشو ڈی سی نال اج گل ہوئی ہے, اج ایم پی اے نال گل ہوئی ہے. قربان جاں اوتھے ڈائریکٹ رب رحمان نال گل ہو رہی. تے جناب موسیٰ علیہ السلام عرض کردے نے اللہ جی میں تانوں ویکھنا چاہنا واں. پیار دی گل ہے نا, اللہ جی میں تانوں ویکھنا چاہنا واں. ارادہ کی ہے, سوچ کی ہے؟ جدی آواز ایڈی سونی ہے او آپ کیڈا سونا ہوئے گا. جدی آواز ایڈی پیاری ہے میرا داتا آپ کنا پیارا ہوئے گا. ربا میں تو انو ویکھنا چاہنا وا. رب العالمین فرماندے نے پیاریا نہیں ویکھ سکدا. جی میں ویکھنا, فرما نہیں ویکھ سکدا. اللہ جی میرا جی کردا ہے میں تانوں ویکھنا. اور پھر کڈا وڈا اعزاز ہے, براہ راست رب العالمین نال گلاں کردیاں نا, وڈی کسی شخصیت نال گل ہوندی ہوے نا تے پھر بندہ دھکے نال ہی گل نوں لمبیاں کری جاندا ہے, دھکے نال ہی گل نوں لمبیاں کری جاندا ہے. جس طرح موسیٰ علیہ السلام نو نا ایک دفعہ رب العالمین فرماندے نے اے پیارے موسیٰ ما تلک بیمین کا یا موسیٰ. اے موسیٰ پیارے ہاتھ وچ کی جے؟ تے بڑا مختصر جا جواب ہے, ہاتھ کی یا اللہ سوٹا ہے. گل مک گئی, پر ایتھے مکن نہیں دیتی. پتا سی بھی گل وڈی ذات نال ہو رہی ہے, گل نو لمکانا شروع کر دیتا. اللہ فرماندے نے ما تلک بیمین کا یا موسیٰ, اے پیاریا ہاتھ وچ کی جے؟ تے ہن جواب سنو ذرا. فرماندے نے ہے یا عصا آتا وقع. ہن گل لمکان لگے نے, آتا وقع علیہا واحش بہا علی غنمی وعلی فیہا معارب اخری. اللہ
فرماندے نے ہاتھ وچ کیے؟ عرض کردے نے میرے ہاتھ وچ سوٹا ہے، آتا وقاؤ علیہا واوحش بہا علی غنمی، اللہ میرے ہاتھ وچ سوٹا ہے، میں بکریاں چار دا تھک جاواں تے ٹھون لا کے کھلو جانا وا۔ بکریاں دے چھیڑواں نو، ڈنگراں دے چھیڑواں نو پتہ ہے، تسی ماشاءاللہ پنڈاں دے زمیندار لوگ ہو، تہانوں بہتا پتہ ہونا ہے، ڈنگر چاردیاں تھک جائے نا بندہ تے متیر تے انج ٹیک لا کے کھلو جاندا ہے، او ڈانگ تے سوٹے تے ہی ٹیک لگا۔ اور زمینداراں دے صوفے بھی بڑے بہترین ہوندے، پانی لایا تھک گیا، کئی رکھی اتے بیٹھا تے دستے نو ٹیک لا کے حضرت صاحب بیٹھے، زمینداراں دا بہترین صوفہ، سبحان اللہ۔ فرماندے نے ہے یا اسائی آتا وقاؤ علیہا، اللہ تھک جاواں تے اے دے تے ٹیک لا لینا وا، واوحش بہا علی غنمی، تے میں اپنیاں بکریاں واسطے درختاں تو پتے بھی چاڑ لینا وا، والیا فیہا معارب اخری، کئی کام لے لینا۔ مینوں یاد آیا ایک مولوی صاحب بڑے مشہور سن، آندے نے موسیٰ علیہ السلام فرمان لگے میں ٹیک لا لینا وا، بکریاں واسطے پتے جھاڑ لینا وا، والے یا فیہا معارب اخری، تے کوئی بھابی لب جائے تو دے سر چ بھی ٹھوک دینا۔ خطیب پاکستان مولانا شیخو پوری رحمت اللہ علیہ، اللہ انہاں تے کروڑا رحمتہ نازل فرمائے، فرمان لگے باقی گلاں تے چلو بعد دیاں نے، وہی اے صحیح نے کہ غلط نے، پر آ جیڑا ساڈے تے فتوی بھی کل دی پیداوار نے، اے دا مطلب اے وے بھی بھابی موسیٰ علیہ السلام دے زمانے چ بھی ہے سن، تاں ہی تے آکھیا نا کو بھابی لب جائے تے اودے سر چ بھی مار دینا۔ خیر میں دور نہ نکل جاواں، میں دس سے رہا واں، جناب موسیٰ علیہ السلام نے عرض کر دینے جی مالک تسی سوندے نہیں؟ فرمایا نہیں۔ ہن تجربہ ہون لگا، اے میرے پیارے موسیٰ دو برتن شیشے دے پھڑ لو تے پھڑ کے کھلوتے رہو، سونا کنا کچھ بندہ کڑ سکتا ہے، 2 4 5 7 10 گھنٹے کنا کچھ انج برتن پھڑے نے، اچانک اونگ آئی، ہاتھ آپس وچ ٹکرائے تے شیشے دے برتن ٹوٹ گئے، عرشاں تو آواز آوندی او پیاریا ایک ہی بنے ہیں، یا اللہ نیند آ گئی، نیند بھی نہیں اونگ آ گئی تے ٹکرا کے ٹوٹ گئے نے، آواز آوندی اے میرے پیارے موسیٰ اے دو برتن آپس وچ ٹکرا کے ٹوٹ گئے، جدوں تینوں اونگ آ گئے تے میں ساری کائنات دا رب سو جاواں تے زمین و آسمان ٹکرا کے تباہ و برباد ہو جان۔ اس واسطے رب سوندا نہیں، رب سوندا اللہ لا الہ الا ہو الحی القیوم لا تأخذہ سنۃ ولا نوم، انہوں نیند بھی نہیں آوندی تے انہوں اونگ بھی نہیں جے آوندی۔ میرے بھائی اس مالک دی صفت اے وے او سوندا نہیں، لوکاں نو سواندا اے، او آپ کھاندا نہیں، لوکاں نو کھلاندا اے، آپ بیمار ہوندا نہیں، بیماراں نو شفا دیندا اے، اپنی او دی اولاد کوئی نہیں، لوکاں نو اولاداں دیندا ہے، اپنے او دے بیٹے کوئی نہیں، لوگاں نو بیٹیاں بیٹے عطا کردا اے، اور میرے رب دی صفت اے وے او ساری کائنات دا رب وے تے تعریف او دی اے وے کل هو اللہ احد اللہ الصمد
لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد، نہ او دے وچوں کوئی جمع تے نہ او کسے وچوں جمع، او دی تعریف ہے وے، او دی صفت ہے وے، یعنی ہمیشہ ہمیشہ قائم تے دائم رہن والی ذات رب العالمین دیئے۔ ایتھے فرمایا کل من علیہا فان، ہر شے تباہ ہو جانے والی ہے، وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ، باقی رہن والی ذات صرف اللہ ذوالجلال دی ذات ہے۔ اسی سمجھنے آپ پہاڑ ایڈے مضبوط پہاڑ نے کہ ایک ایک پتھر کئی سینکڑوں ٹن وزنی ہوئے گا، جنہوں شاید ساڑھے جدید دور دے اندر بڑیاں بڑیاں مشینہ ہلانا بھی چاہتے نہیں ہلا سکتی ہیں، پر جدوں قیامت دا دن برپا ہونا، اللہ فرمان دینے القارعۃ مَلْقَارِعَةٌ وَمَا أَدْرَاكَ مَلْقَارِعَةٌ يَوْمَ يَكُونُ النَّاسُ كَالْفَرَاشِ الْمَبْثُوثِ وَتَكُونُ الْجِبَالُ كَالْعِهْنِ الْمَنْفُوشِ۔ فرمایا پہاڑ انج ذرہ ذرہ ہو کے اڈن گے، جویں ہواواں وچ روئی دے ذرے مشین چوں نکل کے اڈ دینے، اور اے جڑی زمین بڑی مضبوط نظر آ رہی ہے نا، فرمایا اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها يومئذ تحدث اخبارها بان ربك اوحى لها، زمین تے زلزلہ طاری ہو جانا تے زمین نے اپنے سارے خزانے کڈ کے تے باہر سٹ دینے نے، زمین نے اپنے بوجھ نکال دینے نے، او دن انسان ویکھے گا تے نالے پچھتائے گا، ہائے میری بد نصیبی، اے یو دولتاں نے جدے پیچھے میں اپنے ماں جمعیاں ویران دے گلے کٹ داریا، اے یو دنیا دا مال، اے یو زمیناں تے مربے جنہ پیچھے میں اپنے یاراں دیاں گردناں اڑان داریا، ہائے میری بد نصیبی۔ اور اس دن اس مال تے دولت دی کوئی حیثیت نہیں تے کوئی اہمیت نہیں۔ میرے بھائیو ویسے بھی میں تے کہا کرنا وا کہ انسان نال سب تو پہلا اگر بے وفائی کردہ تے بندے دا مال ہی بے وفائی کردہ، دنیا دیاں دولتاں بندے نال بے وفائی کر دیا نے، ذرا غور کر دے جانا، دنیا نال پیار نہ پائیں، دنیا نال محبت نہ پائیں، دنیا نو سینے نال نہ لگائیں، اے دنیا کسے نال وفا کر دی، دنیا کسے نال وفا نہیں کر دے، دنیا نال محبت کوڑی، بندیا دنیا نال محبت کوڑی، دنیا چار دہاڑے نال کسے دے رئی نہ رسی، دنیا دین بگاڑے،
بندہ دنیا دے مال پیچھے ماپیاں نال دشمنیاں ویڈ لے پڑھتے نہیں جے روزانہ اخبارات ویندے نہیں جے اج سکے پیو نو پتر نے فائر مار دیتا کیوں یہ جائیداد ساڈے نامے نہیں لواندا یہ سپ بن کے بہ گیا چدراواں ایدیاں ہی اجے چل دیاں نے پئیاں سکے پتر نے سکی ماں نو قتل کر دیتا سکے چاچے نے سکے بھتیجے نو قتل کر دیتا سکے بھرا نے سکے بھرا نو قتل کر دیتا اور دنیا دی دولت نے انیا کر دیتا اکھاں تے پٹی بن دیتی اے دے نال پیار نہ کریں انہیں کسی نال وفا نہیں ہوں کیتے اور مولا بڑی پیاری ایک گل کر دے نے فرمان دے نے اے دنیا نہیں بندی بندے دی بندی ہے اور بولو بندی ہے اے دنیا نہیں بندی بندے دی اے بندہ اے جانی دنیا دار کار لوگ بنائے پھر دینے کار لوگ بنائے پھر دینے اے تے اڈا اے فانی دنیا دار کال وارث ایک وراثت دے کال وارث ایک وراثت دے آپس وچ لڑ دے ویکھے میں گال پگو ہتھی ایک دوجے نو تونوں پھڑ دے ویکھے میں لڑائی کا دی ہے جھگڑا کا دا ایک آندہ ٹوئے ٹبے سب تیرے نے پدر ترتی میری آ ایک کہندہ ترتی میری آ دوجا کہندہ ترتی میری آ کولوں ایک درویش جا بندہ لنگیا کولوں ایک اللہ دا ولی گزریا تے ترتی زبان حال نال بول کے آندیے ترتی نے پکارا ولی ہووے ترتی نے پکارا ولی ہووے ایتے دوویں وچاہنے رہنے میں او دی ہانا اے دی ہاں ایتے دوویں بندے میرے نے میں او دی ہاں نہ اے دی ہاں اے تے دوویں بندے میرے نے ایک دکان تو لڑائی چلی 10 بندے قتل ہو گیا او قبراں چ ٹر گئے دکاناں اوتھے ہی پیاں رہ گئیاں نے اے بھائی کملیا دنیا پیچھے لگ کے تے اپنی آخرت برباد کرنا پیا میرے بھائی میرے برادر اللہ ذوالجلال دے قرآن دا فیصلہ ایتھے فرمایا کل من علیہا فان اور دوسرا مقام اللہ فرماندے نے کل نفس ذائقۃ الموت وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ اللہ ذوالجلال فرماندے نے ہر جی نے ہر زی روح نے ایک ویلا آنا موت دا ذائقہ چک کے ہی رہنا ایک ویلا آنا موت دا پیالہ پی کے ہی رہنا وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ پھر قیامت دے دن سارے انو پورے پورے بدلے دیتے جانے نے
نیکاں نو نیکی دی جزا دیتی جائے گی، بریاں نو برائی دی سزا دیتی جائے گی۔ اور ایک گل ہور سن لو، اے نہیں ہونا کہ رب نے ساریاں نو اکو وٹیاں نال تولنا ہے، انج نہیں۔ پھر رب کہدا ہویا جے اکو وٹیاں نال ساریاں تولنا۔ ایک اووے جن نے کدی عید والے دن بھی مسجد آ کے نہیں ویکھیا، ایک اووے جن نے کدی جمعے والے دن بھی مسجد دا رخ نہیں کیتا، تے ایک اووے جڑا ٹھنڈیاں پانیاں نال وضو کردا، ادھی رات ویلے تکے کھاندا تے ٹھیڈے کھاندا، مسجداں والا آوندا آ کے اپنے مالک دی یاد اندر مشغول ہو جاندا۔ ایک اووے جن نے زندگی چ مسجد ویکھی نہیں، تے پھر دوواں نو رب اکو وٹیاں نال تے نہیں نہ تولے گا، اکو وٹیاں نہ تولے تے رب کا دا رہ گیا، اس رب دا انصاف کا دا رہ گیا۔ نیکاں نو نیکی دی جزا ملے گی، بریاں نو برائی دی سزا ملے گی۔ وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ۔ اللہ اسی کامیابی تے سمجھ بیٹھے ہیں، میں گڈی بنا لئیے تے کامیاب ہو گیا، میں بنگلہ خرید لیا تے کامیاب ہو گیا، اینا بینک بیلنس بن گیا تے میں کامیاب ہو گیا، میں ایم پی اے ایم این اے بن گیا تے کامیاب ہاں، میں چیئرمین تے ناظم میں تے کامیاب ہاں، میں کونسلراں تے محلے دار ہاں، اللہ میں کامیاب ہو گئے۔ سونیا کہ ایدا نامی کامیابی ہے، عرشاں تو آواز ہوندی ہے، او میرا کملا بندہ، او میرا پولا بندہ، کنا سوچاں وچ پہ گئے ہیں۔ گڈی بنا لینا کامیابی نہیں، کوٹھی بنا لینا کامیابی نہیں، بنگلے خرید لینا کامیابی نہیں، ایم پی اے ایم این اے بن جانا کامیابی نہیں۔ سونیا پھر تسی دسو کامیابی کی ہے؟ فرمایا فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ، جیڑا بندہ جہنم کولوں بچ گیا تے جنت وچ داخل ہو گیا، اے بندہ کامیاب ہے۔ دعا کرو اللہ سانو ساریاں نو اے کامیابی نصیب فرما دے۔ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ۔ دنیا تے سونیوں دھوکھا ہی دھوکھا، دنیا تے فراڈ ہی فراڈ، ایک ویلا آنا ساریاں دولتاں ایتھے ہی چھڈ کے ٹر جانا، ایک ویلا آنا مربے ایتھے ہی چھڈ کے ٹر جانا، ایک ویلا آنا یار بیلی تے سجن ساتھی ایتھے ہی چھڈ کے ٹر جانا۔ اور جیڑے تیرے نال رہن دیاں قسماں کھاندے سن، جڑے تیرے نال مرن دیاں قسماں کھاندے سن، آج او بھی قبر تک جا کے چار بک مٹی پا کے واپس آ گئے نے۔ اللہ میرے بھائی، موت دے منہ وچ جانا ہی جانا، موت دے نال سامنا کرنا ہی پینا، اور پھر موت ایڈا بے رحم پنجا، موت نہ کسے دیاں لوڑاں ویندی ہے، موت
موت نہ کسے دیاں تھوڑا ویندی ہے، موت نہ کسے دیاں مجبوریاں ویندی ہے، موت نہ کسے دیاں پریشانیاں ویندی ہے، موت نہ کسے دا بچپنا ویندی ہے، موت نہ کسے دی چڑھ دی جوانی ویندی ہے، موت نہ کسے دے بڑھاپے تے نظر کرم کر دیے، موت دے آہنی پنجے جدوں قریب آنے شروع ہوندے نے، موت اور پھر موت اپنا تعارف آپ کروان دیے، انا الموت الذی افرق بین الاخ والاخوات، میں یو موتاں جیڑی پینا تے پراواں دے درمیان جدائیاں پا دینیاں، میں یو موتاں جیڑی ویراں تے پینا دے درمیان جدائیاں پا دینیاں، میں یو موتاں ماں روندی رہ تے روندی رہ جائے، باپ روندا تے روندا رہ جائے، بہنا روندیاں نے تے روندیاں رہ جان، یار بیلی آہی مار دے نے تے آہی مار دے رہ جان، اللہ اللہ اوتھے اے تے نہیں نہ ویکھیا جانا، اے فلانے دا جی اکو ایک پتر ہی ہے تے اللہ نے پچھلی عمرے دیتا، لوگ آندے نے بڑھاپے دا سہارا بن گیا، لوگ آندے نے بڈھے وارے دی لاٹھی بن گیا، بڈھے وارے دا آسرا بن گیا، تے میرے مالک نو منظوری انجے بابا منجی تے تڑپ دا پھر دا، باپا ہسپتال چ دھکے کھاندا پھر دا، او موت لب دا تے نہیں لب دی تے پتر ہتھاں وچ اللہ نو پیارا ہو جاندا، موت نہیں ویندی لوڑا نہیں ویندی، موت کسے دیاں تھوڑا نہیں ویندی، موت کسے دیاں مجبوریاں نہیں ویندی، جنہ گھراں وچ شہنائیاں بج رہیاں ہوندیاں نے، اچانک موت پھیرا پاندی ہے، اوتھے آہاں تے سسکیاں ڈیرے پا لیندیاں نے، فرماندے نے میم موت دی جدوں ہوا چلی، میم موت دی جدوں ہوا چلی، کئی وسدے شہر ویران ہو گیا، میم موت دی جدوں ہوا چلی، کئی وسدے شہر ویران ہو گیا، الو بول دے نے سنیاں بیٹھ گاتے، الو بول دے نے سنجیاں بیٹھ کانتے، خالی بندیاں باج مکان ہو گیا، خالی بندیاں باج مکان ہو گیا، جنہ باغاں دے گینی ٹر مالی، حشمت کے والے ہو جنہ باغاں دے گینے ٹر مالی، او تے سک کے ٹنگراں وانگ ہو گیا، پتر جنہ دے نہیں جہان اتے، پتر جنہ دے نہیں جہان اتے، گم اونا دے نام و نشان ہو گیا، پتر جنہ دے نہیں جہان اتے، گم اونا دے نام و نشان ہو گیا، موت نہیں ویندی کسے دیاں مجبوریاں نو، موت نو ترس بھی نہیں آوندا، موت نو رحم بھی نہیں آوندا، ویکھو میں تے ایک دوست نے بڑی گل سنائی، کہن لگا کہ ایک جوڑا 10 سال گزر گیا نے، 10 سال شادی نو گزر گیا نے، تے اللہ نے اولاد دی نعمت تو ہی محروم رکھیا، دعاواں آپ بھی کر دینے، علماء دعاواں کر دینے، طلباء کولو دعاواں کروان دینے، کو 10 سال بعد اللہ نے مہربانی فرمائے، اولاد دی امید لگائے، بڑے اپریشن نال بیٹا پیدا ہویا، تے ماں دی طبیعت
ماں دی طبیعت بگڑ جاندی ہے، ماں دی ہے مینوں میرا بچہ دکھاؤ تے صحیح، ڈاکٹر آندے نے بی بی ذرا ٹھہر جا طبیعت سنبھل لین دے، ماں پتر دا منہ بھی نہیں ویکھ سکی تے ماں نو رب نے واپس بلا لیا ہے۔ میرے بھائی میرے برادر، موت ایڈا بے رحم پنجا، موت نہیں ویندی اس معصوم بچے نو، اجے امی دیاں تے بڑیاں لوڑاں نے، اس بچے نو اجے ابو دیاں تے بڑیاں لوڑاں نے، فیصلہ رب رحمان دا ہے، کل نفس ذائقۃ الموت، ہر جی نے ہر زی روح نے موت دا ذائقہ چکھنا ہے، ویندے نہیں انج گھر دے اندر چار پئی پئی ہے، چار چفیرے رشتہ دار بیٹھے نے، چار چفیرے عزیز و اقارب جمع نے، انج سرانے ماں بیٹھی ہے تے اکھاں چوں آنسو دیاں چھڑیاں لگیاں نے، آندی ہے میرے شہزادیا پتر اجے تے میریاں محنتاں دا مل بھی نہیں مڑیا، میں سردیاں دیاں راتاں سونیاں جاگ جاگ کے تیریاں خدمتاں کیتیاں، میں سردیاں دیاں راتاں ٹھٹھردیاں چ سونیاں اٹھ اٹھ کے تیریاں محبتاں وچ تیریاں خدمتاں کیتیاں، میرا لال اجے تے میریاں محنتاں دا مول بھی نہیں مڑیا۔ ادھر باپ کھڑا آندا پترا دنیا تو جان تو پہلا اپنے بڈھے پیو دی کمر تے ہاتھ رکھ کے ویکھ تے صحیح، تیرے پیو دی کمر دوری ہو گئی ہے، تیرے باپ دا لک ٹوٹ گیا ہے، بہنا اپنی جگہ روندیاں نے پیاں، آندیاں نے ماں جمیا ویرا کون سر تے پیار دا ہاتھ رکھے گا، کون سر تے محبت دا ہاتھ رکھے گا، پر اپنی جگہ روندے نے، آندے نے او ماں جمیا ویرا باواں ہی پھن کے ٹر چلے ہیں، باواں ہی توڑ چلے ہیں، پر پراواں دیاں باواں ہوندے نے، پر پراواں دے آسرے ہوندے نے، پر پراواں دے ساتھی ہوندے نے، ویرا ساتھی توڑ کے ٹر چلے ہیں، ماپے اپنی جگہ نے، پہنا پرا اپنی جگہ نے، رشتہ دار اپنی جگہ نے، عزیز و اقارب اپنی جگہ نے، پر موت دا بے رحم پنجا اور زیادہ قریب ہوندا پیا، موت دے آہنی پنجے اور زیادہ قریب ہو رہے نے، تے حالت کی یہ فرماندے نے جدوں چابی عمر دی مک جانی کڑی چل دی رک جانی، جدوں چابی عمر دی مک جانی کڑی چل دی رک جانی، تیرے کام سارے وچ رہ جا، امیداں تے بڑیاں نے نا، میں اے بھی کرنا ہے، اگلے سال اے کرانگا، اس تو اگلے سال زمین خریداں گا، اس تو اگلے سال مارکیٹ بناواں گا، میں فلانا کرانگا فلانا کرانگا، امیداں بڑیاں لمبیاں نے تے موت سارے ہی پروگرام ختم کر دیندی ہے۔ تیرے کم سارے وچ رہ جانے، تیرے کوٹ امیداں دے ٹہ جانے، نبضاں رہن حکیماں ہاتھ پھڑیاں، نبضاں رہن حکیماں ہاتھ پھڑیاں، گولی موت دی سینے وچ ٹھک جانی، آ سنجے محل تے ماڑیاں چھڑنے نی، سنجے محل تے ماڑیاں چھڑنے نی،
झंडे विच उजाड़ा जा गड्ढने नी और दुध मखनी पलियो दुध मखनी पलियो भलवाना तक मलकानू जिब सुख जानी जेड़ी बीवी तेरे सिर ते कलोल करे जावे सदके ते मिठे मिठे बोल करे जेड़ी बीवी तेरे सिर ते कलोल करे जावे सदके ते मिठे मिठे बोल करे अज लाश नू वेख के अज लाश नू वेख के डरन लगी अखां टड्डियां विराश विंगी सुक जानी ते जेड़ी मल मल मखमल वल थुक दी चांदी सोने नु ला के परां सुट दी और सोने हालात सदा एक जैसे नहीं जे रहिंदे ए ओ कोई खातून है जिन्हों कपड़ियां दा डिजाइन ही कोई नहीं पसंद आउंदा ए ओ कोई औरत है जिन्हों जेवरात दा डिजाइन ही कोई नहीं पसंद आउंदा हर महीने एदे कांटियां दे डिजाइन बदलदे ने हर हफ्ते एदे सूटां दे अंदाज बदलदे ने पर सिर तो कमान वाला शौहर टुर गया है कल तक जिदे लथे कपड़े लोकां दियां औरतां पा के गुजारा कर दियां सन अज हालात दियां मजबूरियां ने इन्ना परेशान कर दिता कि लोकां दे भांडे मांज के अपने घर दा गुजारा पे कर दिए। एक दोस्त ने दसिया कहन लगा साडे पिंड बहुत बड़ा कारोबारी दिन बदलदियां पता नहीं लगता नौकर खादम मुलाजम अगे पिछे घर औरतां काम करने वालियां हालात बदले आप फौत हो गया बेटा फौत हो गया ते हालात ने पलटा खादा कल तक जिस औरत दे अगे पिछे नौकरानियां चलदियां सन अज ओही औरत लोकां दे घरां विच कपड़े धो के गुजारा पे कर दिए ना कर मान रहमान थी रह डरदा जीम जदों से मां दे पेट अंदर दस खां कौन सी रिज़्क़ अतान वाला अज होया जवान ते आखना है मैं वहां बड़ा बहादुर कमान वाला ना कर मान रहमान थी रह डरदा भाई जबान तो वड्डा बोल ना बोली किते कायनात दा रब नाराज ना हो जाए। कुछ अरसा पहला एबटाबाद दे इलाके तुहानू पता है जलजला शिद्दत दा जलजला आया पिंडा दे पिंड तबाह बर्बाद हो गया साडे जमाती वफद कोई तावन लैके पैकेज लैके गया इंज लाइना बना के लोग अपना हिस्सा लैन वास्ते खड़े ने ते एक बुजुर्ग आदमी बारिश अगे बढ़े इंज समान फड़न लगे ते सारे लोकां दियां हिचकियां बुलंद हो जांदियां ने आप भी रोन लग पिया लोगां दियां अखां चों आंसू डुल पिया बाद दे अंदर पुछया वजह की है कहन लगे जी कल तक एदे डेरे तो एक एक दिन विच सैकड़ों लोकी खाना खा के जांदे सन ते अज एक रात विच जलजले ने तबाही कर दी है ते अज बेचारे कोल खान वास्ते डंग दी रोटी भी कोई नहीं।
نہ کر مان رحمان تھی رہ ڈردا، نہ کر مان رحمان تھی رہ ڈردا، مت آ جائی وقت منگ کھان والا۔ میرے بھائی میرے برادر، اللہ دے کیار تے او دے غضب تو ڈردا رہا کر۔ تیاری او سفر دی کرنی ہے، آتے دنیا دے دن سوکھے نہیں تے اوکھے، اوکھے نہیں تے سوکھے گزری جانے نے۔ اور میں تے کہا کرنا وا محلے چ رہن والیاں دے بھی گزر جانے نے، تے ککھاں دی کلی چ رہن والیاں دے بھی گزر جانے نے۔ زندگی دی کیڑی گل ہے، گزر ساریاں دی جانی ہے۔ اور جن نے چرغے تے مرغے تے بٹیرے کھا کے گزاری گزر اونا دی بھی جانی ہے، تے جن نے لون مرچا نال کھا کے گزاری گزر اونا دی بھی جانی ہے۔ اور جڑے مل مل تے مخمل تے بستریاں تے لیٹن والے گزر اونا دی بھی جانی ہے، تے ننگے فرش تے سرانے باندھے کے سون والے گزر اینا دی بھی جانی ہے۔ ایک اللہ والا انج باہر نہ سردیاں دیاں راتاں تے کھلے آسمان تلے لیٹیا، کولوں حاکم وقت گزریا، ویکھیا پالے نہ ٹھردا پیا، سوچیا غریب آدمی ماڑا بندہ۔ دن ہویا ملاقات ہوئی، کہنے لگا سنا بھائی صوفی رات کیسی گزری، تے جیڑا جواب اونے دیتا سونے دے پانی نہ لکھن والا۔ وہ سناؤ جی صوفی جی رات کیسی گزری؟ کہن لگا ادھی کو رات تیرے ورگی تے ادھی تیرے نالوں بھی چنگی گزری، ادھی کو رات تیرے ورگی گزری ادھی کو تیرے نالوں بھی چنگی گزری۔ حیران رہ گیا، اور میں آپ تینو پالے ٹھردیاں ویکھیا تے تو آنا تیرے ورگی تے تیرے نالوں بھی چنگی گزری، مینوں سمجھاتے صحیح۔ کہن لگا جناب جدو بندہ سو جائے، بادشاہ ہووے امیر ہووے غریب ہووے ماڑا ہووے تگڑا ہووے، او جناب نرم تے گرم بستر تے سویں تے پاویں مٹی دے فرش تے سویں، جدوں سو جا نیند آ جا تے سارے ہی برابر ہو جاندے نے۔ پھر نہیں پتا ہوندا بادشاہ کون ہے، فقیر کون ہے، اونچا کون ہے، نیواں کون ہے، بڑا کون ہے، چھوٹا کون ہے، پھر سب برابر ہو جاندے نے۔ تے کہن لگا اگلا نکتہ نہیں مینوں سمجھ آ رہا، تو آنا ادھی تیرے نالوں بھی چنگی گزری، او کیویں گزری؟ کہن لگا تو باقی دی ادھی رات سو کے گزاری تے میں رب دے سامنے رو کے گزاری۔ جیڑی او دے سامنے کھلو کے گزری ہے، او دے سامنے رو کے گزری ہے، او تیرے نالوں بھی میری چنگی گزری ہے۔ گزر ساریاں دی جانی ہے، چنگی نہیں تے مندی دعا کریا کر اللہ آخرت چنگی فرما دے وے۔ گل آخرت نال بڑھنی ہے، آخرت چنگی ہوئی ویکھ لے سانو تے فکر ہی نہیں نا، گناہگار بیاں خطا کاراں سیاکار پلے ساڈے شاہ کوئی نہیں، تے پھر بھی فکر کوئی نہیں، تے اونا دا سبحان اللہ۔ ایک دن میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ انور تے کروڑا رحمتاں نازل فرمانا، تے ساڈے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشاں نازل فرمانا۔ میرے پاک پیغمبر علیہ السلام گھر تشریف لے آئے تے مومنہ دی اماں جان حضرت ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا عرض کر دیا نے، اللہ دے
دے پیارے نبی جی قیامت دا منظر تساں ارشاد فرمایا بیان فرمایا اللہ دے پیارے نبی جی تساں فرمایا کئیاں بد نصیباں نو سر دے بل چلا کے اللہ دے دربار وچ پیش کیتا جائے گا سونیا تساں ہی تے ارشاد فرمایا تے سونیا اے فرماؤ ایڈا سخت دن جیڑا ہوئے گا اس دن کتے سانو بھی یاد رکھو گے کہ نہیں پوچھن کون ڈئیے مومنہ دی ماں تے نبی دی بیوی اسی آنے فلانے دا پلہ پھڑ کے ٹر جانگے فلانے دا دامن پھڑ کے ٹر جانگے میں رب دا واسطہ دے کے دعوت فکر دینا چاہنا نبی دی بیوی کہہ رہی ہے سونیا سانو بھی یاد رکھو گے کہ نہیں تے جواب کیے آپ فرما دینے عائشہ 3 جگہ ایسیاں نے جتھے کوئی بھی کسے نو یاد نہیں رکھ سکے گا 3 جگہ ایسیاں نے جتھے کوئی بھی کسے نو یاد نہیں رکھ سکے گا کتھے کتھے فرمایا اندال میزان ایشا جدو عملہ نو تولیا جانا ادو ہر بندے نو فکر لگی ہونی حالانکہ میرے آقا میرے مرشد میرے راہبر میرے تواڈے رہنما اور میرے مصطفیٰ تے او نے کہ جنہاں نے دنیا تے جدے ہتھوں رب نے جنت دے ٹکٹ تقسیم کروائے نے لیکن آجزی ہے انکساری ہے آپ فرما دینے عائشہ جتھے عملانو تولیا جانا اوتھے بھی کوئی کسے نو یاد نہیں رکھ سکے گا ہر بندہ کبرایا ہونا پتہ نہیں میریاں نیکیاں والا پلڑا پارا ہوندا کہ برائیاں والا پلڑا پارا ہوندا تے نمبر 2 عائشہ جدوں پل صراط تو لنگنا ادوں بھی کوئی کسے نو یاد نہیں رکھ سکے گا تے عائشہ پیاری ہے جتھے عمال نامے ہتھاں چ دتے جانے نے عائشہ اوتھے بھی کوئی کسے نو یاد نہیں رکھ سکے گا دعا کریا کر اللہ سجے ہاتھ وچ نام عمال نصیب فرما دے اور ایک قسمت والا نا میدان محشر دے اندر سجے ہاتھ وچ عمال نامہ مل گیا تے نالے ٹریا پھردا تے نال آندا ہا مکراؤ کتاب یا دعا کرو ہاں اللہ سانو بھی انہاں لوگاں دی صف وچ شامل فرما بچہ پاس ہو جائے نا میٹرک دے امتحان چو نمبر 4 واہ آ جان امی نو بخاندہ ہے ابو نو بخاندہ ہے استادہ نو بخاندہ ہے یارہ نو بخاندہ ہے بیلیاں نو دکھاندہ ہے آ میرا ریزلٹ کارڈ ویکھو میں آلہ پوزیشن لا کے پاس ہویا آلہ نمبر لا کے کامیاب ہویا اور جی میں فرسٹ پوزیشن حاصل کر کے آیا آ بندہ قیامت دے دن انج میدان معاشر چ پھر دیتے آندہ ہا مکراؤ کتاب یا او لوکو آ ویکھو میرے رب نے مینوں سجے ہاتھ وچ چٹھی پڑا دیتی ہے جنوں سجے ہاتھ وچ عمال نامہ مل گیا سمجھو کامیاب ہو گیا ہا مکراؤ کتاب یا انی ظننت انی ملاقن حساب یا فہو فی عیشۃ راضیہ میں تے اگے ہی سمجھدا سا اللہ دے دربار وچ پیش ہونا ایک دوسرا آیا بد نصیب او دے کھبے ہاتھ وچ عمال نامہ دتا گیا اللہ سانو کھبے ہاتھ والیاں کولو بچا کے رکھے اے بد نصیب کھبے ہاتھ وچ عمال نامہ مل گیا آندا یا لیتنی لم اوتا کتاب یا ولم ادر ما حساب یا لیتا کانت القاضیا ما اغنا انی مالیا حالک انی سلطان یا ہائے میری بد
नसीब मैनू ना ही चिट्ठी फड़ाई जांदे, मैनू ना ही पता लगदा मेरा हिसाब व किताब की है। मैं हिलाक हो गया, मैं तबाह हो गया। मैं ते बड़ा वड्डा सरमायादार सा, मैं ते बड़ा वड्डा चौधरी सा, मैं ते बड़ा वड्डा लैंडलॉर्ड सा। मेरे अगे पीछे नौकर ते खादम, मेरे चार चुफेरे पहरेदार। अज मेरी ये सारी दौलत किसे काम ना आए ते मैं ते जनाब बड़ा वड्डा हुक्मरान सा। मेरे अगे पीछे पहरेदार, मेरे चार चुफेरे बॉडीगार्ड। मेरी दौलत ने ते मेरी हुकूमत ने मैनू तबाह कर दिता। आर्डर मिल जाएगा, खुज़ूहु फगुल्लूहु, अल्लाहुम्मा ला तजअलना मिनहुम, खुज़ूहु फगुल्लूहु सुम्मल जहीम सल्लू। और फाड़ लो इस बेईमान मौलवी नो, फाड़ लो इस बेईमान चौधरी नो, फाड़ लो इस जालिम हुक्मरान नो, फाड़ लो इस वड्डे बदबख्त लीडर नो। खुज़ूहु फगुल्लूहु सुम्मल जहीम सल्लू सुम्मा फी सिलसिलतिन ज़रउहा सबऊना ज़िराअन फस्लुकू। 70 हाथ लंबियां जंजीरां विच इनू जकड़ के पुठियां करके ते जहन्नम दे विच सुट दिता जाए। तौबा, अल्लाह मेरी तौबा, अल्लाह मेरी तौबा। मेरे भाई मेरे बरादर, जहन्नम च कई बदबख्त सड़दे ने पै। मेहरबान एडा जेड़े पासे लोर आ जाए। मैं पहला अर्ज कीता ना, कदी प्यार नाल नरमी नाल रब समझाते ने, कदी जरा हाथ भारा भी रख देंदे ने, लेकिन बंदियां नाल प्यार बड़ा अजीब। एक बंदा ना हदीस पाक मौजूद है, जहन्नम च सड़न डिया ते बड़ियां लीला लैंदा, बड़े तरले लैंदा, मर गया, लुटिया गया, या अल्लाह बचा ले। अल्लाह फरमान गए, तेरे नाल होर भी कई ने, तू बड़ा लौड़ा पान डिया, खैर ही है। ते आंदा या अल्लाह अजाब बड़ा ही दर्दनाक है, सोनिया मेहरबानी करके जे मैनू जहन्नम चो कड के एदे दरवाजे ते बिठा देवे ते तेरी मेहरबानी। मेहरबान है ना बंदे जो ओदे होए, जिवियां भी असी चवला मार लईए है ते ओदे ही हैं, ते फिर भी वो माफ कर दे। या अल्लाह जहन्नम चो कड के किनारे ते फरमाया, जे मैं तेनू जहन्नम चो कड के किनारे ते बहा दियां ते फिर राजी है ना, फिर ते कुछ ना मंगेगा। हुण फिर मैं होर वाला, मैनू होर की चाहिए। फरमाया फरिश्ते इनू कड्डो ते किनारे ते बिठा दे। लिया बिठाया ते अगे वेंदा एक बड़ा बेहतरीन ठंडी छां वाला दरख्त नजरी आ गया। ते थोड़ी देर बह बह के आंदा, या अल्लाह इत्थे भी गर्मी बड़ी है, और सामने दरख्त थले ना कर छड़ेगा मैनू, उथे ना टुर जा। अल्लाह जुल जलाल फरमान गए, तू ते वादा कीता से अगों हुण सवाल नहीं करदा ते हुण फिर शुरू हो गया। अच्छा ये दस, जे मैं तेनू ओथे बिठा दिया होर ते कुछ नहीं ना मंगेगा, या अल्लाह होर मैनू वाला की चाहिए। फरमाया अच्छा जा ओथे टुर जा। जाके दरख्त दी छावें पहुंचया, अगो एक होर ओदे नालों भी घनी छां वाला दरख्त नजर आया ते आंदा, या अल्लाह जे इजाजत देवें ते ओदे थल्ले टुर जा। फरमाया बंदे दे पुत्रा खलोंदा ही नहीं हो, बार बार वादा खिला, बस एक बारी ओथे कल दे, अगों कुछ नहीं आंदा। फरमाया जा टुर जा। मेहरबानी जोश विच आई है, रहमत जोश विच आई, जा टुर जा। जाके बह गया, सामने जन्नत दे दरवाजे नजर आउंद है ते जन्नत दियां खुशबुआं आ रही ने। सोच सोच के ते आंदा, या अल्लाह जन्नत दे बूहे लागे ना टुर जा, जन्नत दे बूहे लागे ना टुर जा। फरमाया नहीं होना रह सकिया, अच्छा जा टुर जा।
جنت دے بوئے جا بہ گیا اندروں ہن جنتیاں دیاں پیاریاں پیاریاں مٹھیاں مٹھیاں سریلیاں سریلیاں آوازاں ہون ڈیاں نے تے ہن برداشت کتھے ہوئے ہن سوچی پیا اینی واری آکھیا رب نو تے رب نے بھی آکھیا ہن اگوں نہ منگی تے جو ہن کچھ آکھیا تے او نہ ہوئے بھی اگلی نالوں پچھلی ود جائے بھئی اگاں جاندا جاندا کتے پچھاں ہی نہ ٹر جائے تے اخیر سوچ سوچ کے نا تے آندا ہوئے گا بھی چل اگاں نہیں تے پھر پچھاں تے ہے ہی اینی جو مہربانی کر چھڑی سو تے مزید کرے گا عرشاں والے آج اجازت دیویں تے میں جنت وچ ہی نہ ٹر جاواں فرمایا اوے آدم دیا پترا نہیں ہونا رہ سکیا تے جے میرے تے تینوں اینا ایمان ہے تے جا میری جنت وچ ٹر جا جنت ٹر گیا آگے جناب لینا لگیاں تیل ترن نو تھا نہیں پیر رکھن نو تھا نہیں تے ویکھ کے نہ سجے کھوے آندا یا اللہ جنت اتھے تے کھلون نو تھا نہیں اللہ ذل جلال فرمان دینے اور جنی جنت ویچ جگہ چاہی دی کنی کو چاہی دیا یا اللہ کنی کو کی ایتھے تے کھلون دی تھا نہیں فرمایا جنہ زمین و آسمان دا سانے جے میں اینی کو جگہ تینوں دے دیاں تے پھر راضی ہے تے پتہ کی آندہ میں تے غریب ہے یا تو ساری کائنات دا رب ہو کے تے غریبان نال مزاق پیا کرنا ایتھے پیر رکھن نو تھا نہیں تے انی جگہ کتھوں آ جانی ہے اللہ ذل جلال فرما دینے او میرا کملا بندہ جا میں اے دے نالو 10 گنا زیادہ جنت وچ جگہ تیرے نامے الاٹ کر چھڑیے آج جنت دا سب تو غریب بندہ دے جنہ زمین و آسمان ہے اے دے نالو 10 گنا زیادہ جنت وچ جنوں جگہ ملی ہے سب تو غریب جنتی ایتھے جدے 50 کلے نے وہ ٹور ہی نہیں ہوتا سنبھالیا جاندا جدا 100 کلا سنبھالیا ہی نہیں جاندا اللہ ہور او دے برکت فرمائے پر سوال ہے وے کہ بندے نو بندہ تے کم از کم سمجھیا کرو اوے آ سب تو غریب جنتی دا حال ہے تے سب تو امیر جنتی دی کیفیت کی ہوئے گی میرے آقا علیہ السلام نے فرمایا اللہ کو جدو منگو جنت الفردوس دا سوال کریا کرو اس واسطے اللہ ذل جلال دے حضور دعا فرماؤ اللہ سانو سارے آنو فردوس وچ اکٹھیاں فرما دے اور اپنے محبوب پیغمبر دا سچا تابعدار بنائے قرآن و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا حفیظ اور وسیم اے بچے نوجوان حاجی محترم نصیر احمد صاحب حافظہ اللہ اللہ انہاں بچیاں نو قرآن دے حافظ بنا دے ہولی ہولی آکھیا جے اور کرما لے بابیاں کو آ جا کے آمین ہے وے او بھی چاج نال نہیں جی آندے اللہ انہاں بچیاں نو دین دے خادم بنا لے اپنے اس کارنوں رہندی دنیا تک اللہ آباد فرمائے جس سوق جس محبت دے نال احباب دوستاں ساتھیاں اس پروگرام دا محترم حاجی صاحب نے اہتمام کیتا اللہ اپنی رحمت نال قبول فرما کے ذریعہ نجات بنائے بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ اذہب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاءک شفاء لا یغادر سقما میرے مولا تمام بیمارانو اپنی رحمت نال شفاء کاملہ نصیب فرما اللہ تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما میرے مولا بے اولادانو نیک صالح اولاداں عطا فرما اللہ سانو تے ساڈیاں اولادانو اپنے دین دے خادم بنا اللہ ساڑھے پائی منور صاحب انہاں واسطے دعا کرنا اللہ انہاں نو کروٹ کروٹ جنت الفردوس عطا فرمائے
اللہ ساڈے چو جنہاں دے والدین پینا پائی فوت ہو گئے نے انہاں دی مغفرت فرما، گناہگار سن تے گناہ معاف فرما، نیک سن تے انہاں دے درجات نو بلند فرما۔ اللہ ساڈا آنا بیٹھنا قبول فرما کے ذریعہ نجات بنا۔ اللہ اپنے اس گھر نو رہندی دنیا تک آباد فرما۔ اللہ جو انو آباد رکھ دینے تو انہاں دے گھراں نو آباد فرما۔ یا رب العالمین اسلام تے اہل اسلام نو عظمت رفتہ نصیب فرما۔ اللہ پاکستان دی حفاظت فرما۔ اللہ پاکستان دے ویریاں دشمناں دے منصوبیاں نو خاک اندر ملا۔ یا رب العالمین دشمن دیاں طاقتاں اکٹھیاں ہو رہیاں نے انہاں نو منتشر فرما۔ مسلماناں نو اتفاق اتحاد دی دولت نال مالا مال فرما۔ یا رب العالمین میرے ملک دے دشمناں دے منصوبیاں نو تباہ و برباد فرما۔ پاکستان اندر امن دی ٹھنڈی بہار پیدا فرما۔ رب اغفر وارحم وانت خیر الراحمین۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین۔